تنظیمات پنجابی دا سلیبس، سمارٹ سلیبس، جیہڑا 2021 دے وچ جیہڑا پیپر ہونا اے، اوہدے وچ کیہڑا سلیبس اے، بچے ایس گلوں کافی پریشان نظر آئے۔ اوہناں دے سوالاں دا جواب اوہناں نوں سمارٹ سلیبس دے بارے دسنا اے۔ ایس جیہڑی آڈیو دا بنان دا مقصد اوہ بچیاں نوں اوہ سمارٹ سلیبس دسنا اے جیہدے وچوں پیپر آئے گا۔ ایس توں علاوہ بچے اوہ سبق نہ یاد کرن جیہڑے میں تہانوں دساں گا۔ ایہدے وچ صرف اوہی سبق، اوہی مضمون تے اوہی جیہڑے نیں حصہ شاعری وچوں یاد کرن۔ باقی کرونا دی وجہ توں سب کٹ کر دتے گئے نیں، ختم کر دتے گئے نیں۔ نصابی کتاب ادب خزینے وچوں جیہڑے حصے نثر وچوں آنے نیں چیپٹر، اوہ تہانوں دسے جا رہے نیں۔ پہلا سبق معراج شریف، مولوی محمد سعید۔ اچھا، ذہن چ رکھو کہ جیہڑا اسی سبق دس رہے آں، سبق دے نال جیہڑا اے لکھاری اے، لکھاری دی جیہڑی حیاتی اے، اوہ لازمی یاد کرنی اے، اوہ وی لازمی یاد کرنی اے، کیوں جے اوہدے وچوں وی سوال، MCQs آ سکدے نیں۔ دوجا سبق ہوئے گا پنجابی زبان دی کہانی، محمد آصف خان ہوراں دی لکھیا مضمون اے۔ تیسرا سبق پاکستان بن گیا، ڈاکٹر محمد باقر ہوراں دا۔ ٹاہلی تھلے اشفاق احمد ہوراں نے لکھیا۔ کھوپڑیاں تے آلھنے منشا یاد، لوک گیت ڈاکٹر سید اختر جعفری ہوراں دا لکھیا سبق۔ ان ڈٹھے روگ ناصر بلوچ دی کہانی اے۔ ایس توں وکھ حصہ نظم وچ جیہڑیاں نظماں آنیاں نیں، کچھ انج اے: حمد میاں محمد بخش، نعت حفیظ تائب، شلوک حضرت بابا فرید الدین مسعود گنج شکر، کافیاں شاہ حسین رحمت اللہ علیہ، ابیات حضرت سلطان باہو، کافی سید بلھے شاہ، منت و زاری کردن برادرن سید وارث شاہ رحمہ اللہ علیہ، کافی خواجہ غلام فرید، حضرت یوسف اپنی ماں دی قبر تے مولوی غلام رسول عالم پوری، غزل پیر فضل گجراتی، اپنی سیہان حکیم شیر محمد ناصر، غزل عارف عبدالمتین، اوڑک ہوندی لو شریف کنجائی، تن نظماں منیر نیازی، ہک بوٹا باقی صدیقی۔ ایہہ سن حصہ نظم وچوں۔ ایس توں وکھ خلاصے جیہڑے نیں، کیہڑے کیہڑے آن گے؟ نصابی کتاب دے اوہ سبق جیہڑے اتے تہانوں دسے گئے نیں، معراج شریف توں ان ڈٹھے روگ تک، اوہناں دے خلاصے جیہڑے نیں آن گے۔ صوفی شاعر دی حیاتی تے شاعری، ایہدے وچ سارے صوفی شاعر نہیں یاد کرنے۔ جیہڑے صرف چھ صوفی شاعر یاد کرنے نیں، اوہ ہے اک بابا فرید، بابا فرید الدین مسعود گنج شکر، ٹھیک ہے، ایہہ والا پورا نام اوہناں دا۔ دوجا شاعر ہے شاہ حسین، تیجا شاعر سلطان باہو، چوتھے شاعر نیں بلھے شاہ، پنجویں شاعر نیں وارث شاہ، چھیویں شاعر نیں میاں محمد بخش۔ ایہہ چھ صوفی شاعر تے ایہناں دی حیاتی جیہڑی ہے تسی یاد کرنی۔ ایس توں وکھ مضمون جیہڑے کیہڑے کیہڑے یاد کرنے نیں؟ مضمون نیں ٹوٹل 12۔ پہلا مضمون پنجابی لوک شاعری، دوجا دہشت گردی تے اوہدے اپاء۔ اپاء کہندے نیں حل نوں، کہ ایہہ دہشت گردی تے اوہنوں کیویں ختم کیتا جا سکدا ہے۔ تیسرا مضمون کبڈی میچ دا اکھیں ویکھیا حال۔ چوتھا مضمون موبائل فون دے فائدے تے نقصان۔ پنجواں مضمون انٹرنیٹ اج دی ضرورت۔ چھ، کالج وچ میرا پہلا دن۔ ست، پنجابی زبان دی لوڑ۔ اٹھ، من پسند پنجابی شاعر، من بھاؤنا پنجابی شاعر۔ کچھ لوگ ایہدے وچ غالب یا علامہ اقبال دی حیاتی لکھ آندے نیں، اوہ بالکل غلط ہے۔ من بھاؤنا یا من پسند پنجابی شاعر، صرف پنجابی شاعر لکھو۔ کوشش کرو بابا فرید، بلھے شاہ، شاہ حسین، وارث شاہ، میاں محمد بخش وچوں کوئی اک شاعر ایہہ تیار کر لو۔ کمپیوٹر اج دی لوڑ، میلے دا اکھیں ڈٹھا حال۔ اور آخری مضمون ہے سائنس دے فائدے، تے سیکنڈ لاسٹ سی سائنس دے فائدے، آخری مضمون ہے لوک کھیڈاں۔ ایہہ تہاڈا پنجابی زبان، یعنی پنجابی جیہڑا اختیاری مضمون ہے، اوہدا تہاڈا سلیبس ہے، سمارٹ سلیبس۔ ایس توں علاوہ تسی کوئی ہور چیز یاد نہیں کرنی۔ حصہ نثر تے حصہ نظم وچ یاد رکھنا کہ جیہڑے لکھاری نیں، شاعر نیں، اوہناں دی حیاتی وی ضرور یاد کرنی اے، کیوں جے اوہناں چوں MCQs تے شارٹ کوئسچن جیہڑے نیں اوہ بن سکدے نیں۔ حیاتی واسطے تہانوں چھ جیہڑیاں حیاتیاں تہانوں دس دتیاں گئیاں نیں، مضمون صرف 12 نیں اور خلاصے جیہڑے نیں اوہ پہلے جیہڑے سبق تہانوں دسے گئے سن، اوہناں وچوں ست سبق دسے گئے نیں، اوہناں وچوں ہی تہاڈا کوئی خلاصہ بنے گا۔ سلیبس تہاڈا بہت شارٹ اے۔ اللہ تعالیٰ تہانوں سب نوں کامیاب کرے۔ آمین۔